بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت پیر سید جماعت علی شاہ صاحب پہلوان سی، وہ پیر سید جماعت علی شاہ صاحب بڈھے سن، انہوں نے دبان لگا، انہیں پہلوانی انہوں جوش آیا تو انہیں زور لایا، انہیں سمجھا پیر صاحب چیخ اٹھن گے، انہیں اور زور لایا، پیر صاحب فرمایا، پیر جماعت علی شاہ صاحب فرمایا اور زور لا، وہ پہلوان نے لتاں لا کے نا دیوار نال تے پورا زور لایا تے پیر صاحب نو پتہ ہی کوئی نہیں، پہلوان ہو گیا پسینہ پسینہ تے پیر سید جماعت علی شاہ صاحب نو کہنے لگا حضرت میں تے ہاتھ کسی نو پاواں تے وہ چیخ اٹھدا ہے، تسی بڈھے ہو گئے میں پورا زور لایا۔ آپ نے فرمایا تینوں اج تک جنا ٹکرے ہی کوئی نہیں، جنا تو ایویں لگے تے چڑیاں مرے نہ آیا۔ حضرت بابا فرید جنگلے جو گزرے نہ چڑیاں درختوں تے شور پایا تے باپ نے فرمایا مرو کی شور پایا، وہ بیچاریاں ساریاں مر گئیاں، گفتہ اللہ بوت، وہ اپنی بولی تے نہیں نہ ہوندی، وہ پنڈے چاہے تے کتی بھونک رہی، بابا صاحب نو پھر دل وچ خیال آیا بھئی یہ بھی بھونک رہی، وہ کتی دی جڑی مالک سی وہ بول پئی، انہیں کہا لگے تے چڑیاں مرے نے آئے ہو، اے سائیاں والی اوے امریکیو تانوں پتہ ہی کوئی نہیں، اسی ہاں کی سائیاں رہے گا یوں ہی ان کا بڑے خاک ہو جائے۔